او چھورا، میری تاں سن، پراں پراں جاندا پیا ایں۔ آئے ابا بنیاں تے میں آکھیا تھوڑا مٹھ اک پٹھیاں دی لئی آواں۔ سن انج کر، ایہہ اوراں بنھ نہ پا۔ ہاں، کس کان؟ میں پٹھے انہاں نوں گھتے نہ، چنگا کیتا ای بنھ چھوڑیاں نی۔ ساری رات توں ہونگدا رہیا بخار نال۔ میرا پتر۔ ہن تینوں پٹھیاں چ گھلاں۔ میرا پتر، ایہہ تے مڑ مصیبت نال ہے جو سہی بخار والا ہو جاندا اے۔ ابا، ایہہ تینوں 12، 13 سال ہو گئے نیں ٹائیفائیڈ نوں۔ توں دوائی شوائی کوئی نہیں کیتی؟ او میرا پتر، مڑ ساڈیاں دوائیاں کیہڑیاں ہوندیاں؟ اسی اللہ دی گت تے ودے ہونے آں، جیہڑے جٹ بندے آں نا، اللہ دی گت تے ودے آں۔ ابا، ایہہ آندراں ہی سوج کر لیندا تے ہن اوہ سوج پرانی۔ ہاں۔ ڈاکٹر کول جس ویلے میں تینوں لے گیا، ہاں۔ اس آکھیا ہن دوائی شوائی کیتی رکھ، اس میعادی بخار اسے ہن سدے نیں، پرماننٹ کوئی نہیں جاونا۔ تے دوائی شوائی لے لئی کر۔ لے لیساں، اوراں دے میں پٹھے۔ تے میں جانا پٹھیاں نوں، تے اتھوں نہیں جویندا۔ اچھا، ہن انج کرنا ای۔ اے مکئی چ نہ پے جاویں۔ کیوں؟ اوئے ٹھیکیدار اپنا واقف کوئی نہیں تے بڑا بدتمیز جیہا بندہ۔ او نہ ہووے نا۔ میں مکئی دے، میں بنے توں۔ تے توں بنے توں لے، توں کماند چ۔ اے کماند نہیں نا۔ ابا دھپ پئی نری، میرے کول نوں وڑے نال میں۔ تے مکئی چ تینوں اے سی۔ نہیں، میں آؤ دوئے تے بنے توں لا پھر لے۔ توں آنا شتوت دے تلے بہہ رہساں تے اتوں ہوئی پہ رہساں۔ ابا اس کماند وچ کش آوے نوں۔ انہاں واہیا اے پرسوں۔ مڑ واہیا ہویا کماند وچ کدوں آونا اے؟ کوئی نہیں، مڑ تاں گا کوئی۔ تے میرا پتر نا اک ہور ہی کرنا اے۔ اے جلدی ہٹی تے میں جاونا شہر۔ ہیں؟ شہر جاویں تاں اتھوں دوائی وی لے لے۔ دوائی لے لے۔ لگا جاویں تاں اوہنوں آکھیں مینوں دوائی دے۔ اک تاں لبھدا کوئی نہیں ڈاکٹر جبار۔ تے اتھے جھٹ بہہ جاویں کلینک تے، تینوں ہوراں چوکھی جلدی ہوندی اے۔ تیری گل او سچی اے۔ ابا، اک تینوں میں گل دساں؟ ہاں۔ لمبر نوں آکھ کے نا، ادھواڑا اک دوست کو بھوئیں دا لے لا۔ تھوڑا ہور نہیں تے انہاں نوں گھتے جو اساں کرنا ہی کرنا اے۔ میرا پترو، گل تیری بڑی پتے دی اے۔ ہن ایمان دی کر، اسی انہاں دے آسرے تے بنے آں۔ دودھ دا گڈ ویچیا، انہاں دا آسرا ہی اے۔ میں آہنا بھئی ادھواڑا اک اسی پٹھیاں دا گڑ لئیے نا۔ ہاں۔ تے ہک کنال چ ویچیے۔ ہاں۔ تے ساڈا او ٹھیکہ پورا ہو جاونا۔ چلو ٹھیک اے۔ دوئی کنال ساڈا خرچہ پورا کر سکسی۔ تے باقی ساڈا سسٹم جیہڑا اے نا، دو کنالے نال انہاں تے کسے ویلے ہو جلے۔ ہاں۔ تے جس ویلے مینہ کݨی ہوئی، اس ویلے وڈھ کے گھت۔ چلو ٹھیک اے، مڑ جا ٹائم نال ہٹی، میں مڑ جاونا میرا۔ میں کوئی نہیں ٹیل لینا۔ ہاں، ہنے ہٹی، ہنے۔ پانی پیوایا ای؟ پیوایا اے۔ چلو ٹھیک۔ او اس طرح اے، ابا آہندا ہوندا، جس ویلے کنی چ پے جاوے نا دھوں، تے مڑ او کنی کھاون دی دا نا چس کائی نہیں رہ جاندی۔ تے میں ٹھیکہ لے لیا اے، تحصیل بھوانہ اے، اے جھنگ تے چنیوٹ دے درمیان۔ ہاں، اتھوں میں ٹھیکہ لیا ہویا۔ تے میں تاں او جگہ چھوڑ دتی ہوئی اے۔ آ یار، او اتھے نا لڑائی بن گئی آ بھٹیاں نال۔ ہاں، درختاں دی وجہ توں۔ او درختاں دو چار انہاں دے تے او ہنیری نال ڈھٹھے تے او جیہڑے میرے کول بیٹھے آن اتھے مربے، انہاں ٹک بنا کے تے کوئی بال چھڈے تے کوئی ویچ چھڈے، مڑ غریب بندیاں نوں میں کی آکھنا؟ تے انہاں بھٹیاں آکھیا جی ساڈے نال تساں زیادتی کیتی اے، ٹھیکیدارا توں جان کے کروایا۔ او توں توں تے میں میں ہوئی، او میں اس گل توں چھڈ دتا، میں انہاں اتھے مکئی گڈی ہوئی۔ ہاں نہیں، شکر الحمدللہ۔ ہاں، موٹر وچ اے، سولر تے۔ پہلے مٹر گڈے ہن۔ ہاں، کجھ آلو ہن تے ہن مکئی گڈی ہوئی اے۔ او جدوں دل کرے تسی آؤ یار، تساں اپنے بھرا کول آونا، اس گل دی کیہڑی ٹینشن اے؟ ہاں۔ چلو ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے جناب، تسی آؤ سہی، بکرے بڑے، جتنے بکرے تہاڈے دل کرے اتنے کول ہی سن۔ ٹھیک اے؟ ہاں، ٹھیک اے، آ جاؤ۔ ٹھیک اے۔ پتہ نہیں چاند کیہڑے پاسے رہ گیا، پانی چا لایا سوں۔ ہائے، پتہ نہیں کون بلا اے۔ اوئے، اتوں اٹھی نہیں نا۔ جی بھائی۔ او نشو آ تے کس توں پچھ کے گاں نوں بیٹھا ہویا ایتھے؟ او چاندی نوں ویکھیا پانی لائی ودا؟ ایں کہی لے کے گیا۔ تے ایہہ کیہدے کول پچھ کے تے جڑے ہویا؟ بنے توں ہی وڈھدا پیا بھائی۔ ایہہ اس لام مکئی بہوں وڈھی پئی اے۔ پتہ نہیں بھاؤ، میں تاں آیا اتھوں آیا بنے توں لب۔ ایڈا گیتلا نہ ہو بھئی پتہ نہیں۔ گھاہ توں اجدا پیا تے تینوں پتہ ہی نہیں۔ یار، گھاہ ہی اجدا پیا مکئی دے وچ۔ پچھن توں علاوہ تیری جرات کی پئی اے؟ تمیز نال۔ میں تینوں بوڑ کے کڈھنی اے کن والی، میں توں تمیز دسن والا۔ اوتے میں بنے توں گھاہ اجدا پیا یار، ایہدے وچ تینوں کیہڑی شے the tension بن گئی؟ چھڈ داتری، میں ڈھڈ پاڑ چھڈساں داتری نال۔ گھت جئی نہ ہووے تے کون بلا اے توں؟ چل چا، کپڑا چا۔ تھوڑا جیہا نا تمیز نال گل کر۔ میں تینوں ایہہ تمیز سکھاونی ہے نا۔ تے یار بنے تے یا تے تیری بنا تیرے پیو دا ہے۔ ٹھیکہ بھریندا رہنا توں۔ اکھیں تھلے کر۔ چا کپڑا۔ ایہہ توں مل کوئی نہیں لئی ہوئی، توں ٹھیکے تے لئی ہوئی۔ آ گئی سمجھ؟ اگوں گلاں کریندا۔ میں تینوں پیا آہنا بھئی ہن ہتھ نہ ماریں مینوں۔ کی ہوسی؟ کی ہوسی؟ ہتھیں پا میرے۔ پا ہتھیں میرے۔ چا کپڑا اپنا۔ آ پھڑ داتری۔ تے اج توں بعد میں تینوں اس لامھے ڈٹھا نا، تے میں او کار کریساں جیہڑے ساگرے گو نال کیتے، گاں وی پیا رہن دے۔ چل نکل۔ تینوں میں ٹکر لیساں۔ او ٹکر لئیں توں مینوں۔ کیہڑی شے دی توں آکڑ، کیہڑی شے دی توں آکڑ وکھیندا پیا؟ میں تینوں پیا آہنا بھئی اپنے آپ وچ رہ جا۔ آ گئی سمجھ؟ میں تیرا زیان کیتا ہووے؟ میں اتھے تینوں ٹک کے نا تے دب چھڈنا تے تیرا پتہ وی نہیں لگنا۔ ایہہ نپیا ای مینوں بھئی ٹک سٹنے۔ نپیا ای مینوں، کنجر نہ ہووے تاں۔ توں کنجر نوں۔ مینوں توں جاندا نہیں ہوں، اجے میں آیا نواں نواں اتھے۔ جانی کھلوتا۔ کی ہویا کی نے؟ اج گھچ جئی نہ ہووے تاں۔ توں گھچ نوں۔ چل چھڈو، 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 جیہڑا خیر تاں ہے نا، خیر تاں ہے، کی بڑے۔ وگ جا۔ وگ جا۔ وگ جا پراں، میں تینوں آہندا پیا۔ اگے تیرے رنگے کئی اتھے لٹ او تینوں آکھیا وگ جا پراں، میں گھسون نال دند لاہی دیساں۔ او بھائی جی، چھڈو نا، چھڈو نا جھیڑا۔ اجے کی چاچا، میں آ اتھے بنے تے گھاہ اجدا پیا۔ آ کے تے چٹاں نال کھلو رہیا۔ چاندی، او توں مینوں ایہہ دس، نشو جے ہے کون بھلا؟ او توں کھلو کے دے نشو، نشو لائی ہوئی توں۔ کوئی نہیں، چھڈ پراں جھیڑا۔ لٹ نہ ہووے تاں۔ اموش، چل جا، میرا بھرا وگ جا۔ یار، اچھا، اے چاٹ مارنے دا کیہڑا تک بندا؟ چلو کوئی نہیں یار، چل، چل۔ اے کیہڑا طریقہ؟ اینوں آکھ جے اتھے رہنا ای سو نا تے تمیز نال رہوے۔ میں سمجھا لینا، جا میرے بچے، شاباش، شاباش، جا۔ چاندی، اور آویں نا توں۔ تینوں جا پراں، جیہڑا نوں ہوندا توں کر لویں۔ میرے توں ہن بچ کے رہ۔ چلو ٹھیک ہے۔ بچ کے رہویں، اگے توں میرے اس آکھیا گستان بھر۔ توں مینوں ایہہ دس، ساری اس لاموں مکئی وڈھی پئی ہے۔ مینوں کی پتہ بھئی او کنجر جیہڑا گھاہ بنیندا پیا ہٹ کے اتھوں گڈا وڈھے مکئی دا تے نکل جاوے۔ او میرا تاں لہو ویٹیا ہویا یار۔ او میرا سردار، او گل ایویں ہے، اے شودے کیڑے جے ہن تے احسان نہیں کریندا۔ او پروں تے آئے، نواں کنجر آئے، گل او گھاہ جنہاں بندیاں تے پتہ ہووے نا بھئی زیان نہیں کریندے، اوہ زیان کریندے۔ اے غریب بن کے اوہدی آکڑ ویکھی ہے۔ کوئی نہیں، کیڑا اج آیا تے چلو موٹھ بنا لیسوں۔ تے او تھے دے آیا نہیں، اوہدی کنجر جے لا۔ چلو، انہاں میں ٹکر پوساں۔ او مکئی پر۔ اچھا، ہن ایہہ کم کرو۔ ہاں جی۔ بھائی، کھاد جیہڑی ہے، ہاں جی۔ او انہاں پہلاں دو کیاریاں نوں وی پا لا۔ ہاں جی۔ ٹھیک ہے، تینوں پتہ وے مٹراں چوں اگے چاندی گھاٹا پے گیا، ایویں گل۔ آلوآں چوں گھاٹا پے گیا، ہن میں نا تہاڈا مکئی چوں کوئی بلا لبھ جاوے۔ نہیں، اللہ کرم کریسی گیا۔ ہاں، تینوں اج توں بعد میں نہ ویکھاں اس پاسے۔ ہن میں سمجھا دے۔ ہاں، ٹھیک ہے، جا۔ ٹھیک ہے جی۔ دماغ ہی خراب کر کے رکھ چھڈیا، گھچ جئی نہ ہووے۔ او چھورا، خیر تاں ہئی، تینوں تاں میں پٹھیاں تے گھلیا تے اے کہاڑی چک کے دے جا۔ ابا، میں نا کڑے توں نا گھاہ پیا اجدا ہم۔ اچھا۔ پروں لگا آیا تے بندہ آرام نال وی تے رک سکدا، تے چاٹاں مارن لگ گیا۔ ٹھیکیدار۔ ہاں۔ مینوں چاندی دس چھوڑیا۔ سمجھ آئی؟ بھئی توں اوہدے نال لڑ کے آیا تاں میں تینوں کی بھونکیا موں؟ چھورا، ادھر نہ جاویں۔ توں میری کائی نہ منی۔ ابا، زبان نال وی تاں بندہ ٹک سکدا۔ اے چھڈے نا، میں ایک آکھا منیا کر، میں پیو آں تیرا، چھوڑے نا، میں ابا، ایک چھڈ دے۔ میں گل جا کے کرے نا۔ میں او جیہڑا نا، لتراں دی زبان سمجھ، میں لتر ہی اونوں مارنے۔ اوئے، او لتر ہی مار لئی۔ نہیں، چھوڑ، چھڈ، کہاڑی چھڈ دے۔ کہاڑی چھوڑ دے۔ میں اونوں ٹکرنا، میں اونوں آکھیا میں تینوں ہنے ٹکرنا ہے۔ میں تیرے پیارا کہاڑی چھوڑ۔ کتے دے منہ والا۔ تینوں میں روکی رہیا نہ جاویں۔ گندا جیہا بندہ۔ اوہدی میں صفائی کرساں نا تاں سدھا ہو جاسی۔ توں رہن دے، میں آپے صفائی کر لیساں۔ نہیں، تیرا کم نہیں، میں اونوں ٹکرنا ہی ٹکرنا ہے۔ کیوں ٹکرنا ہے؟ اوہدی اپنی زمین ہے، تیری زمین؟ اوئے ابا، میں کڑے تے بیٹھا، میں اوہ زیان کیتا ہے؟ کیہڑی وجہ توں؟ اوہدا کڑا ہے، او باہن دیوے، نہ باہن دیوے۔ تے مڑ آہندا بھئی نہ، او اج پراں وگ جا۔ چاٹ مارن دا کیہڑا تک بندا اس؟ آ چاٹ والی گل ہے، میں جا کے اوہدے نال گل کرینا۔ تیرے کول گل نہیں ہونی، گل اوہدے نال میں ہی کرنی ہے۔ ہاں، توں کوئی وڈا بندہ ہے نا، توں گل کر لینی۔ او بڑیا حوصلہ، اے گرم خون ہے، حوصلہ کیتا۔ ہن جا کے منتاں کراں یا توں جا کے منتاں کرسیں؟ او کیوں تیرے سر تے بھوت سوار ہے؟ کی ہے؟ الٹا میں جرمی ہاں۔ تے ہور کون جرمی؟ تینوں میں روکی رہیا نہ جاویں۔ حد ہو گئی ابا، اک اس میں مار لیا ہے تے ہٹ کے تے ہن جا کے اوہدیاں منتاں کرسیں۔ اچھا، اس دن مار لیا، میں آپے ہن سمجھا لینا۔ میں جاننا۔ کی سمجھائیسیں؟ میں گل جا ایسے غریب بندے آں تے مہربانی کری تے چھوڑ بول بیٹھا اللہ تے نہیں آکھسیں۔ نہیں، میں لگا جاساں، میں آکھساں کیوں کنجرا، توں میرے چھوہر نوں کیوں ماریا؟ او اگلا لتر مار مار کے تھانے کاں لتر مارنا؟ او توں برابر تے اساں اوہدی مجھ گاں چھڈی ہے یا اوہدا میں کٹھ ٹپیا انہاں دی؟ بڑیا، ایہہ گلاں، ایہو زبان تخت بہندی، ایہو زبان پولے مریندی۔ تمیز کائی نہیں نا، چغل گئی نا۔ اج میں اوہنوں چھڈ دتا نا، تاں ایہہ تاں ہولو ہولو کل نوں جیہڑا میرے راکھ ودے ہوئے نا، اوہ وی میرے سر چ مریسن۔ اس دے سامنے اس میری بے عزتی کیتی۔ مینوں پتہ ہے، مینوں سارا پتہ ہے، لیکن میں آہندا پیاں بھئی ہے وی بے قصور تے اینوں ٹنگاونا ہے میں، ٹنگ کے پولے مراونے نیں اس نوں۔ ہاں، اوہدا ناں واجد ہے۔ بس ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوہدے اتے نا تسی میری گل سنو، دو مجھیں پاؤ، ہک گاں پاؤ، بھئی سر دوپہرے لدائیاں کسے نوں۔ جیہڑا پیسہ لگے میں لیساں۔ بس ٹھیک ہے۔ ہاں چاچا۔ او میرا پترو، تیرا ہی گرم خون ہے، گل کرن آیا۔ کیہی گل چاچا؟ ہن سن تاں سہی، اتھے اگے وی ٹھیکیدار آندے رہندے، بڑے آئے۔ اسی تے مڑ اتھوں دے وسنیک آئے نا۔ پیو دادا اتھوں دا، میں واجد دا پیو ہاں۔ اچھا۔ میں ملنگی ہاں۔ ٹھیک ہے، ٹھیک۔ تے توں مینوں دسنا آ بھئی اتھے اگے وی ٹھیکیدار رہے نیں۔ نہیں، میں گل اک پیا کرینا بھئی اگے وی ٹھیکیدار آندے رہے نیں تے پنڈ والے نا۔ چلو، تہانوں سر لگ جاسی شامی۔ اگلے ٹھیکیدار جیہڑے آئے نا، تے میرے چ کتنا کو فرق ہے؟ او میں تینوں دساں، جدوں پانی چ وڑ جاویں نا چھنڈکا، تے مڑ کوئی نوں ڈردا۔ او بابا۔ کوڑ کوڑ ہوندا ہے، سچ سچ ہوندا ہے۔ کون تو چاٹاں مار لگیا۔ اچھا۔ او کسے دا جایا ہے۔ اچھا۔ سمجھ آئی؟ تے اسی کسے کول بیٹھے ہاں۔ اچھا۔ ایویں نہیں۔ ایہہ مینوں دس، مینوں توں ایہہ دسنا ہے بھئی اسی کسے کول بیٹھے ہاں۔ جے میں اوہنوں چاٹاں مار لئیاں نا، تے میں تیرے بگیاں والاں دا جے کیتا ای حیا، او نہ ہووے میں حیا لاہ چھڈاں۔ سمجھ آئی؟ وعدہ پیا کرے نا۔ پتر تاں پتر آ، پیو اس توں اگاں لگیا کھلا۔ وعدہ پیا کرے نا، اے وعدہ نہ کر۔ اچھا، میں وعدہ پیا کریں۔ ہاں۔ چلو ہن میں وعدہ کریں۔ اے لا، میں کرینا وعدہ۔ کرینا میں وعدہ۔ جا لایا جے نوں لایا میں۔ میں 10 سالاں واسطے بہت ٹھیکے لئیے، لکھوایا ہویا۔ کوئی ماں دا لال اتھوں مینوں کڈھ نہیں سکدا۔ اج توں بعد ایدے لگیا ہے۔ توں وی وڈا سفارشی بن کے آیا ہے اوہدا۔ چل نیواں، نیواں ہو۔ حوصلہ کر، حوصلہ۔ اے میں تینوں چاٹ دا جواب دیساں۔ چاٹ دا جواب دیساں۔ چس آ گئی ہے بھائی پانی دی وی۔ انہاں دیاں ٹھڈا پانی وی انج لگدا ہے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک ہاں۔ اچھا، اے زمین دے ٹھیکیدار تسی ہو؟ اگر منو تاں سہی تاں اسی آئے۔ جی ٹھیک ہو گیا۔ نہیں نہیں، اگر ہو تاں مننا کیوں نہیں ہے۔ تے اچھا، میں تہاڈے کول ایہہ پچھنا ہائی بھئی اس مکئی چ دوائی کدن پواونی نے؟ اگے تے نیت کائی نہ۔ جی۔ تے جے تسی آ گئے ہو، ہاں جی۔ تاں مکئی ساری حاضر ہے۔ تسی دوائی پیندے ہو؟ ہاں جی، میری پوری لیبر ہے ماشاءاللہ، تے میں آپ وی ایہہ کم کردی ہاں۔ ویسے تہاڈے منہ تے ایہہ دوائی والا کم شوٹ نہیں کردا۔ گل تے تیری ماشاءاللہ، جیڈے تسی خوبصورت ہو تے تہاڈے ہتھ سوہنے نیں۔ گل تے تہاڈی زہر دے قابل نہیں، ایہہ تاں پھلاں دے قابل ہن۔ انہاں ہتھاں چ تاں پھل ہونے چاہیدے نیں۔ کی ناں ہے تیرا؟ میرا ناں ماہ نور ہے۔ گل تے تساں بالکل ٹھیک کریندے پئے ہو، پر کجھ حالات ہی ایسے ہوندے نیں کہ انسان نوں نا ایہہ مجبوراً کم کرنے پے جاندے نیں۔ اگر حالات تہاڈے اسی آپ ہی بدل دیویے تاں مڑ کوئی اعتراض تاں نہیں؟ جے تسی بدل دیوو تاں وت اس وچ کیہڑی گل ہے؟ نیکی تے وت پچھ پچھ۔ پر میری نا اک شرط ہے، اگر ایہہ دوائی پانی ہے نا، جی۔ تیری لیبر کم کرسی، توں صرف آ کے نا، ہاں جی۔ تے بیٹھی رہویں، توں کم نہیں کرنا۔ ٹھیک ہو گیا۔ ویسے میری عادت تو کوئی نہیں ویہلے بہن دی، میں نا اپنی حق حلال دی محنت کر کے۔ اگر کسے چیز دی ضرورت ہووے، ہاں جی۔ دانے دی، پیسیاں دی، لکڑ دی، پٹھے دی، جس چیز دی وی تہانوں ضرورت ہووے، جی۔ تسی ٹھیکیدار کول آ جانا۔ ٹھیک ہے جی، بڑی مہربانی۔ اج توں بعد تسی ٹھیکیدار ہووے ہر چیز دے۔ نہیں نہیں، سانوں شرمندہ نہ کرو، اسی اس قابل نہیں آئے، پر باقی تہاڈے نا اسی شکر گزار ہاں کہ تسی سانوں اتنی پیار محبت، اتنی چاہت دیندے پئے، اتنی عزت دیندے پئے، سانوں ہور کی چاہیدا؟ ہک ہور ریکویسٹ ہے۔ ہاں جی۔ تہانوں پتہ ہے بھئی مینوں اجے اتھے نا پہلا سال ہے۔ جی۔ تے روٹی شوٹی دی بڑی اوکھ بنی ہوئی ہے۔ اگر برا نہ محسوس کرو تاں روٹی پکا کے لیاندے رہو، جو خرچہ ہویا میں دیندا رہساں۔ خرچے دی کیہڑی ضرورت ہے؟ اگر تساں ساڈے نال اتنا تعاون کردے پئے ہو تاں اسی کوئی تہاڈی روٹی نال تھک جاونا ہے؟ مہربانی، ٹھیک ہو گیا۔ چلو، اپنا دھیان رکھیا۔ جی۔ مہمان تاں رب دی رحمت ہوندی۔ تیری روٹی نال کیہڑا میں تھکنا ہے؟ کل مڑ آ جاسو؟ ہاں جی، ہاں جی، ضرور آ۔ چلو، میں تہاڈا انتظار کرساں، ٹائم نال آویا۔ ٹھیک ہو گیا جی۔ اوئے ہوئے ہوئے، توبہ۔ گیا ہم، میرے کول معافی منگن لگ گیا۔ کون؟ ٹھیکیدار۔ اور میرے ول منہ کرے نا۔ کی کیتا اس تیرے نال؟ معافی منگن لگ گیا بھئی میں غلطی کر بیٹھا۔ میں کہیا توں چنگا نہیں کیتا۔ اتھے ہور وی بڑے ٹھیکیدار آئے، لیکن میری او عزت کریندے آ۔ ابا، تیرے لفظ تے تیرے چہرے دی جیہڑی ہے نا بناوٹ رلدی نہیں پئی۔ نہیں میرا پتر، اونج ویسے ٹینشن ہے موں، اونج اجیہی گل کائی نہیں۔ کی ٹینشن تینوں؟ ویسے کوئی ہویا ٹینشن۔ چلو۔ کی آہندا؟ ایہو معافی منگدا ہی، آہندا میں غلطی کر بیٹھا۔ تے میں آئندہ نہ کریساں، بے شک آ کے ہجے شجے۔ میں آکھیا نہیں ہن ساڈے چھوہر ایدے کوئی نہ ہوسن۔ تے او جے سو اجازت دتی تے مڑ پیا نا بھئی نہ جاویے۔ نہ۔ اودے جاونا پتہ کوئی نہیں۔ او اس توں جو اے سہ رولے ہوندے نے، کوئی ہور چا پیسی، کوئی ہور گل چا کریسی، پئی کوئی ڈھور لکا لیسو یا کوئی گل چا کیتی۔ او اساں اودے کوئی نہیں جاونا میرا۔ اک بندہ جو ہے خراب، چلو میرے نال تو اچھا پیش آیا ہے۔ میں بھاویں چاٹاں مار لئیاں۔ نہیں میرا پتر، چاٹاں۔ تیرے کول معافی نہ منگدا نا، میں اونوں دینہہ اتارے وکھا سٹاں۔ ہاں میرا پتر، اس معافی جو منگ لئی، ہن لڑ سکنے آں۔ اک بندہ جو معافی منگ لے، مڑ لڑیندا نہیں اودے نال۔ چلو۔ دل نہیں مندا پیا ابا میرا، جتنا او بدتمیز ہے نا، بھئی تیرے کولوں معافی منگے۔ او پتر، میرے کولوں معافی منگی ہے۔ سمجھ آئی؟ معافی منگی ہے توں۔ منگی ہونی اس بھئی، میں جو اونوں آکھیا بھئی میں تینوں ٹکر لیساں۔ ہاں، اسے۔ آخر پردیسی ہے، یرک گیا ہونا۔ پتر، اسے تو، اوئے ہاں۔ ابا پریشان ہے۔ دھی دی پریشانی بنی کھلوتی اس۔ اونج سال ہو گیا، اس ویکھیا ہی نہیں۔ چلو بھائی، ساڈے نال کر کے گئی ہے، رب تے اتھوں پچھسی۔ لکڑی۔ کیہڑا ہے؟ اگا لگا۔ تساں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے تسی تے ایتھے؟ پریشان ہو گئے ہو؟ ہاں، پریشان ہو گئی ہاں، تینوں پتہ ہے۔ ایہہ تیرا گھر ہے؟ ہاں جی، ایہہ میرا گھر ہے۔ ہووے تے جتی لاہ کے بہہ جاواں؟ جی، لاہ کے بہہ جاؤ تسی تے۔ تسی دو دن آئے کوئی نہیں نا، تے انجے محسوس ہویا جویں نا ویران ویران ہر شے ہوئی پئی ہے۔ جی، او ایتھے نا تھیں دے وچ فوتگی ہو گئی آئی، تے دو دن بعد انہاں دے کل تک نا بھانڈے شانڈے، گھر دا کم شم کریندی رہی ہاں تے بھانڈے دھوندی رہی ہاں۔ توں بھانڈے دھوندی رہی ہیں؟ ہاں جی، وت۔ تے تیرا سائیں، او کوئی نہیں کمائندا؟ ایہہ گلاں نہ پچھو۔ سائیں میرے تاں ایسی مینوں ڈونگھی سٹ ماری ہے نا دل دے اُتے۔ ہن میرے دل تے نا مرہم نہیں لگدا پیا۔ میں مطلب نہیں سمجھیا۔ مطلب ایہہ کہ میرا میاں نا کھوہ کھٹیندا ہائی، تے کھوہ کھٹیندی تھارے نا کھوہ مل گیا ہائی۔ دو بندے ہور آن تے ہک میرا سائیں آئی۔ اچھا۔ او وچ نا دبی گیا۔ مر گیا؟ جی ہاں، مر گیا۔ تے اس توں بعد نا تینوں پتہ ہے اک عورت دی زندگی کی ہوندی ہے۔ بچہ؟ بچہ کوئی نہیں؟ میرا اک بچہ ہے، 6 مہینیاں دا ہے۔ اس ٹائم نا او 3 مہینیاں دا ہائی میرے پیٹ وچ۔ ہن تاں ماشاءاللہ پیدا ہوئے نوں 6 مہینے ہو گئے۔ اپنے آپ نوں نا کلیاں محسوس نہ کیتا کرو ہن۔ ایہہ نہ آکھیا کرو کہ تہاڈا کوئی نہیں۔ اگر تسی اپنی اکھ نال ویکھو نا، تے میں تہاڈا ہی ہاں۔ میں نا تسی دل بھیڑا نہ کرو۔ تسی تاں آہندے ہو نا بھئی تسی میرے ہو، پر ایہہ جیہڑی دنیا نا، ایہہ کسے جوگا نہیں چھڑیندی۔ دنیا نوں گولی مارو۔ کسے نوں پتہ لگ گیا نا بھئی تلو ٹھیکیدار ایتھے ہوندا ہے ماہ نور دے گھر، تاں انہاں مینوں نا بدنام کر کے رکھ دیونا۔ اک گل کراں نورو؟ ہاں جی۔ میں اج ایتھے آیا نا، تے مینوں محسوس ہویا گھٹن جہی، تے توں اس گھٹن جہی چ کیویں رہنی؟ توں انج کر، میں تینوں سوہنا گھر بنا کے دینا۔ جدوں مجبوری پکے گھر دے وچ رہو، تینوں دنیا دا ہر عیش و آرام ملسی۔ میں نہیں چاہندا کہ تسی میرے نال رہ کے وی تے اس گھر دے وچ رہو۔ جدوں مجبوریاں آون نا، تاں وڈیاں وڈیاں گھٹناں ہی برداشت کرنیاں پیندیاں۔ بڑی تکلیف ہوئی ہے گل سن کے مینوں۔ تسی میرے بارے نہ سوچو، تسی بہوو، تسی نا بہوو، تے میں تہاڈے واسطے نا بوتل لے کے آونی آں۔ تسی انج کرو، اپنے ہتھ نال سادہ پانی پیواؤ چا، او مینوں انج معلوم ہوسی بھئی یا میں دودھ پیندا پیاں تے یا میں بوتل پیندا پیاں۔ تے نالے اک گل ہور پچھنی آ۔ ہاں، پچھو۔ تسی مڑ اپنے ماں پیو، بھیناں بھرا، انہاں نال کوئی نوں گئی؟ ایہہ گلاں نہ پچھ۔ میں نا اپنے ماں پیو توں نا، بھیناں بھراواں توں ودھ تے شادی کیتی آہی۔ تے ہن میں کیہڑے منہ نال جاواں؟ میں کوئی نہیں جاندی، پر اوہ نال ہی ہن، اتنے دور کوئی نہیں آ، نال والا ٹھٹھا نہیں، اوتھے۔ چلو کوئی گل نہیں، تسی اک واری اپنی مرضی نال شادی کر کے ویکھیا ہے نا، اک واری ہور کوشش کرو، دنیا دی ہر خوشی تہانوں ملسی۔ تہاڈا ماں پیو دے اگے نا سر نہ جھکسی، تسی فخر نال جیسو۔ او تہاڈی گل ٹھیک ہے، پر او فخر، او مان تاں ختم ہو گیا ہے۔ خیر، تسی اتنی گل کردے پئے ہو نا، تہاڈی اس گل تے نا میں ضرور عمل کرساں۔ بڑا دکھ لگا مینوں تہاڈیاں ایہہ گلاں سن کے۔ ماشاءاللہ، تہاڈے چہرے تے پریشانی نہیں ہونی چاہیدی۔ تسی انج کرو نا۔ جی۔ چلو میرے نال، میں تہانوں کوئی راشن لے دیواں، کجھ گھر دیاں چیزاں ہور جیہڑیاں استعمال کرن دیاں، او لے آؤ۔ آؤ۔ چلو ٹھیک ہے، میں تہانوں پانی پہلے دے لواں۔ ہاں۔ اتھے ہی شہر جانے آں، اتھوں کوئی جوس شوس پیساں رل کے۔ چلو ٹھیک ہے، آ جاؤ۔ آؤ۔ ماشاءاللہ، ایڈی خوبصورت ہو کے تے رنڈن، میرے ہوندے میں تینوں ہن رنڈن نہیں رہن دینا۔ پترو، پانی پیوائے تے کیوں ٹینشن وچ ہے؟ ابا، آ جیہڑا نا، ہاں۔ ایہہ پانی کوئی نہیں پیندی۔ اینوں لے گیا، اینوں پیوایا ہی اگے؟ ہاں، میں پیوایا۔ انہاں پی لیا ہے۔ اچھا۔ ابا، ساری زندگی مامے آہندے رہے، ہاں، بھئی اس دھواں چوں نکلو۔ ہاں۔ اس دھواں چوں نکلو۔ ہاں۔ میرا اک ہور دل بنیا کھلوتا ہے۔ کی؟ بھئی ڈھور تریہہ چا ویچیے۔ ہاں۔ تے 3 مرلے ساڈی پئی نہیں بھوئیں؟ ہاں۔ بھوانے۔ ہاں۔ او گھت لئیے۔ اتھے ہی میں کوئی کم دھندا کریساں۔ اچھا۔ ڈھوراں ویچن نال پے جاسی؟ اک کوٹھا پے جاسی۔ ہاں۔ کوئی لٹرین باتھ تے چار دیواری۔ ہاں۔ اگاں مڑ کوئی کم کرساں تے اللہ کرسی گھر دا نظام، دو جنے تاں ہیں۔ میں کوئی نہیں انج کر۔ سمجھ آئی؟ ابا، ایتھے کی پورے ہوئے؟ ایتھے بڑا کجھ پورے ہویا ہے، ڈھور پلدے پین کملو۔ اجے اس جو توں نوں رجا۔ کی ہویا؟ کجھ وی نہیں ہویا۔ جو توں نہیں رجا کے کی سن بندے آہندے نے، سن مریندے رہندے نے بندے یار۔ بندیاں ساڈا ہن صرف نک وڈھنا ہے، تاں اساں ایتھوں نکلنا۔ ہاں میرا پتر، ایہہ گل تیری سچی، ایہہ تیری گل سچی ہے، میں مننا، سمجھ آئی؟ لیکن میں پیو دادے دی قبر چھوڑ کے اتھوں میں کوئی نوں جاونا، میں رہنا ہی تھا۔ قبر پٹی جانے آں نال۔ کیہو جی گلاں کرینا؟ توں مڑ کیہو جیاں گلاں کردا پیا؟ ملک دی قبراں دور نہیں ہوندیاں تے بندے کوئی نہیں رہندے۔ نہیں میرا پتر، نہیں زمین دا، انہاں ڈھوراں ویچیاں نال ساڈا مکان ہی نہیں بندا۔ اوئے ابا، اس گل the tension چھڈ دے، میرا بیلی ہے راؤ عثمان، میں اس کول کوئی 10، 15 ہزار اٹاں لے لیساں تے ہولو ہولو کر کے دے سٹساں۔ آکھے لگیا کر۔ میں تیریاں گلاں دا نہیں پتا۔ ابا، ضدے کیوں پے جانا؟ مینوں پہلے ایہہ دس۔ میں تیرے کن بھیڑا سوچدا پیا؟ تے میں کیہڑا ضدے پیا؟ گل تاں تینوں ایہہ کیتی، میں ادھر نہیں جاندا۔ ہور تاں گل کائی نہیں کیتی۔ حد والی گل۔ ابا گل سنیں، میں صرف گھر دا ہو کے رہ گیا۔ میں نہر کراس کر کے پہلے ٹھٹے چ نہیں جا سکدا۔ میں پیکج لواونا ہووے نا، میں کسے بندے نوں آہنا بھئی جا کے اس ٹھٹے چوں پیکج لوا آ۔ آ نک میرے نہ وڈھے کر۔ سمجھ آئی؟ میرے نک نہ وڈھے۔ رب توں وڈھی گیو اے۔ آ گئی سمجھ؟ میں نوں وڈھتا۔ بے غیرت۔ گل سن لا، مینوں کوئی ولدا دتی جا ابا۔ کی تینوں ولدا دیواں؟ جویں مرضی ہے کر۔ گل تے سن، میں مامے نوں آکھیا، میں آکھیا میں ڈھور لے جانا۔ میرے جیندیاں تے ہوونا نوں، مر جاواں تے پچھوں کر۔ ابا، میں تینوں اک گل دساں۔ ہاں۔ توں مر گیو نا، تے ایتھے رکھ سٹیا تے میں مڑ اوتھے بیٹھا رہساں بھئی ہن میریاں جیہڑیاں نا، میرے پیو دی قبر ہے، او مل کے میں مزاور بن کے بہہ جاساں۔ میں جیہڑی گل کر چھوڑی نا، میں کر چھوڑی۔ کوئی لوہے تے لکیر ہے، ہاں۔ تے رقبہ ہے۔ اے لوہے تے لکیر۔ میں نہیں جاونا کدھر۔ کسے لمحے نہیں لگا۔ بڑے ستے پئے او سکون نال، ہیں؟ دوئے بندیاں دیاں نیندراں حرام کر کے تے آپ سکون نال سمنا وا۔ تلو۔ او بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اج تاں میں اللہ کولوں کا شے ہور وی منگدا نا، تاں مینوں ڈھے جانی آ۔ یقین کر، میں خواب وچ وی تیرے نال ہی گلاں کردا ودا۔ سچے دل نال نا، جیہڑی شے وی منگو، او چاہے انسان ہووے، چاہے پاون دی ہووے، چاہے کھاون دی ہووے، کوئی چیز وی ہووے نا، اللہ تعالیٰ کولوں سچے دل نال منگو تاں او مل جاندی۔ پرسوں چھوڑ کے وگ گئی آئیں نا، جدوں پئی آہنی آئیں میں جاندی پئی آں۔ سہیلی کسے دا ناں لیا آ؟ ہاں، میں شکیلا دے گھر گئی آں، مومن تھوڑا۔ پچھوں کی آہدا رہیا؟ کی؟ جے چنا تینوں پیار ہوندا، ساتھے اعتبار ہوندا، نہ ڈھولا سانوں چھوڑ کے جاندوں، نہ دل ساڈا تروڑ کے جاندوں۔ اج میریاں لتاں نوں بہوں پیڑ۔ کجھ مجبوریاں ہوندیاں نے۔ تے مینوں دسو۔ ہاں۔ توں تاں آکھیا میں روٹی لے کے آساں۔ ہاں، روٹی میں آکھیا، میں ویندی پئی تھیں دے وچ، توں مینوں آکھیا ہی نا، مینوں بھڑتھا بنا کے کھوا۔ تے میں آکھیا میں وتاؤں لے آونی آں، نالے تیرا دیدار ہووے سی۔ تے توں پراں نکل وئی ستھے چوں، وتاؤں لے کے آمساں، روٹی بنا کے لے آمساں۔ یقین کر جا، جس ویلے ہیر تے رانجھے نوں ویہنا نا، ہیر جس ویلے چوری کٹ کے رانجھے واسطے لے آندی، میرا وی دل آہدا ہے کہ میری ہیر وی میرے واسطے سر تے روٹی چائی ہوئی ہوسی، پکھے دا نال ہلکا ہلکا جھل مریسی، نال ٹھڈی لسی ہوسی۔ تے بہہ کے گلاں وی کرساں۔ ماشاءاللہ صحت تاں تیری ٹھیک ٹھاک ہے، تے ہتھاں جان کائی نوں۔ جی میں آہنی تہانوں تکلیف نہ ہووے۔ تسی تکلیفاں وی دیو نا، تے میں تاں رنڈنی دیاں تکلیفاں چاوݨ نوں تیار بیٹھاں۔ میں کجھ سمجھی نہیں۔ کجھ گلاں ایسیاں ہوندیاں ماہ نور، جیہڑیاں انسان نا دسنا چاہوے نا تاں مڑ خاموش ہو جاندا ہے۔ میری اج سچائی سن، میری جیہڑی اگلی بیوی آ نا، کینسر آ، او مر گئی۔ میریاں دو بچیاں ہن، میں انہاں دی شادی کر چھڈی۔ لیکن اس توں بعد نا میں ایہہ فیصلہ کیتا کہ اگر میں شادی کیتی نا تے اللہ دی رضا واسطے میں کسے رنڈے نال کر لیساں۔ تے جدوں مینوں پتہ لگا ہے نا، تے میرے دل وچ ایہہ فیلنگ آئی ہے کہ میں تیرے نال شادی کر لواں۔ اچھا، ٹھیک۔ تینوں برا تاں نہیں لگا؟ نہیں، نہیں، مینوں برا نہیں لگا۔ بیوہ نال شادی کرنا تاں ثواب دا کم ہے۔ نالے ٹھیکیدارنی بن جاسیں، توڑ تائیں غربت چ رہنا ای۔ چلو ٹھیک ہو گیا۔ چلو میں جانی آں تے روٹی بنا کے نا میں لے آمساں اودائی مکئی ادھر۔ میری جان، پتہ ہے کی گل ہے؟ اج جیہڑا او میرا کم والا نا، ہاں۔ اج او ایتھے کوئی نہیں۔ ہاں۔ تے پانی لاونا ہے میں آپ۔ اچھا۔ میں اودائی مکئی والی پاسے پانی لاؤں گا۔ تے توں روٹی لے کے آ جا۔ چلو ٹھیک ہے، میں لے کے آونی آں۔ یاد نال آویں۔ ٹھیک ہے، مینوں کوئی ادھا اک گھنٹہ لگنا ہے یا گھنٹہ لگ ویسی، میں ایں گئی تے ایں آئی۔ تیرے واسطے او ادھا گھنٹہ ہے، میرے واسطے پورا سال معلوم ہوندا ہے۔ ہن سال نہیں، تھوڑیاں ہی دوریاں رہ گئیاں۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ جا۔ ابا۔ میرا سوہنا ابا، میں تاں اپنے پیو دے قدماں توں ہی ترس گئی ہاں۔ میرا پیو جتھے قدم رکھے، میں تاں انہاں نوں اپنے سینے نال لا لواں تے چم لواں۔ میرا پیو، میرے کول تاں غلطی ہو گئی آہی، توں تاں مینوں کنڈ نہ کریں ہا نا۔ میریاں شاید اپنیاں ہی غلطیاں، اج میں تہاڈے کولوں دور ہاں۔ سوہنے اللہ، مینوں معاف کریں، میرے کول غلطی ہو گئی آہی۔ میں اپنے بھرا دا تے اپنے پیو دا دل تروڑیا ہویا ہے۔ کیڈا سوہنا ٹردا ویندا میرا پیو۔ میں تے تیری کنڈ ویکھ کے ہی راضی ہو جانی ہاں۔ اللہ پاک تیری زندگی کرے تے میری عمر وی میرے پیو نوں لگ جاوے۔ دل کیوں گھٹدا پیا ہے؟ آ گئی ہیں؟ میں آ گئی ہاں۔ ایتھے آ جا۔ یقین کر جا، بکھ توں نا میرا ہن دل گھٹدا پیا۔ ماشاءاللہ، کیا بات ہے نورو۔ ہاں۔ میرا تاں دل پیا آہندا ہے، جیویں تندور دی روٹی آئے نا تھدی، بھڑتھا نہ کھاواں۔ کیوں؟ ایویں دل آہدا پیا کھاواں۔ توں اتنا شوق دا بنوایا تے وت کھاونا کیوں نہیں او؟ ساری عمر کھواونا نوں۔ انشاءاللہ۔ اک گل کراں؟ شہر دے سالن کھا کھا کے نا ہوٹلاں دے، یقین کر، جس دن دا میں ایتھے آیا نا، ہاں۔ اس دن دا مینوں نا سکون آ گیا۔ ایتھے تینوں بہت زیادہ سکون آونا، توں بے فکر ہو جا۔ میں تاں چاہنی ہاں کہ تینوں سکون ہی آ جاوے، تینوں کجھ وی نہ ہووے۔ سکون آیا؟ شکر الحمدللہ۔ یقین کر جا، روٹی کھادی ہے نا، ہاں۔ تے چس آ گئی ہے۔ بس میں وی چاہندی ہاں بھئی تینوں چس ہی آ جاوے تے بہتر ہے۔ نورو۔ ہاں؟ میری چوڑی گھٹیندی پئی ہے، مینوں کجھ ہوندا پیا نورو۔ ایہہ تیری چوڑی گھٹی گئی ہے۔ نورو۔ ہاں، ایہہ تینوں میں زہر دتی ہے۔ میں تیرا کی ضیان اوئے، میرا بڑا ضیان کیتا ای۔ توئے میرے پیو نوں تے میرے بھرا نوں توئے منہ دے اُتے چماٹاں ماریاں، توئے احساس کیتا ای کہ میں کسے نوں کیوں مریندا پیا؟ واجد تے ملنگی میرا پیو ہن ای۔ اچھا بھئی ٹھیکیدارا، توئے میرے پیو بھرا نوں وی ماریا تے میرے پیو دی وی بے عزتی کیتی تے اوہنوں وی توئے ماریا۔ آئے ویکھ لا، ہن ویکھیں کہ میں تینوں کیویں ہو کے ٹکردی آں۔ ہن توں اک سوانی دا بدلہ ویکھیں۔ توئے میرے پیو نوں بے عزت کیتا ہے تے میرے بھرا نوں وی۔ توئے احساس کیتا ای جیلے میرے پیو ملنگی نوں تے واجد میرے بھرا نوں ماریا ای آ؟ میں واجد تے ملنگی دی توں ملنگی دی دھی؟ ملنگی دی دھی آں تے واجد دی بھین آں۔ ایہدا مطلب ہے توں میرے کولوں بدلہ لیا ہے؟ میں بدلہ لیا ہے۔ ماں پیو نوں اگر اولاد دکھ دے لوے نا، تاں برداشت ہو ویندا ہے، تے تیرے جیہا درندہ دکھ دیوے، او برداشت نہیں ہوندا۔ میں اپنا نا بدلہ لے لیا، اپنے بھرا دا وی تے اپنے پیو دا وی۔ کی ہویا؟ میں اگر انہاں دا دل تروڑیا آہی، میری غلطی آہی۔ تیرے جیہا درندہ آ کے میرے پیو تے میرے بھرا دے اُتے ہتھ چاوے، تیری کی جرأت پئی آہی؟